السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ جی دربار ولی کامل پیر بالا شاہ رحمۃ اللہ علیہ مزار تے اج حاضری ہو گئی ہے جی، بڑی خوشی ہوئی ہے دل نو۔ علامہ قاری غلام مرتضیٰ صاحب، علامہ عمران آصف صاحب خادم اہل سنت اقبال حسین تہاڈے سامنے بولدا پیا، اور علامہ اسرار احمد قادری صاحب، علامہ اکرم صاحب، اے جی سارے دوست بیلی دربار تے حاضر ہوئے کھڑے نے تہاڈے سامنے، اور اس محفل اور اس سنگت دا جڑا سہرا ہے او جی علامہ اسرار احمد قادری صاحب دے ہے، جو انہوں نے سانو دعوت دیتی ہے کھانے دے۔ عید دے دوسرے دن علامہ قاری غلام مرتضیٰ صاحب دے کول سی، عید دے تیسرے دن جڑے دعوت دا پروگرام سی او جی دریاؤں پار علامہ قاری اسرار احمد قادری صاحب دے کول سی۔ تو انہیں آکھیا جی آؤ تانوں ایک ولی کامل دی مزار دی حاضری تانوں کروانے ہیں، کھانا بعد کھاساں ہیں۔ تے اسی انہوں دے نال گئے ہیں جی، اے انہوں دے مزار تے حاضر ہو رہی ہے ماشاءاللہ جی۔ اے میرے نال جی علامہ قاری اسرار احمد قادری صاحب موجود کھڑے نے، اور پارا دوجی سائڈ تے علامہ قاری غلام مرتضیٰ صاحب نے۔ تے اسی انہوں نے اپیل کیتی ہے علامہ قاری اسرار احمد قادری صاحب نو بھئی بالخصوص ان اولیاء دی نسبت دے نال بوسیلہ ملک پاکستان واسطے خصوصی دعا کرو کہ اللہ رب العالمین ملک پاکستان نو اندرونی بیرونی خطرات تو محفوظ فرماوے۔ ماشاءاللہ بڑی خوشی ہوئی علامہ اسرار احمد قادری صاحب نے بڑے سونے انداز نال دعا فرمائیے، اور دعا دی فراغت تو بعد پھر کچھ لمحہ کچھ دیر اسی اس مزار ولی کامل پیر بالا شاہ رحمۃ اللہ علیہ دے مزار تے رکے رہے ہیں۔ ماشاءاللہ انہوں دے منظر، انہوں دے پیارے انداز خلفاء دے انہوں نے ویکھے نے، بڑی خوشی ہوئی ہے۔ بڑے دن بعد، کئی دن بعد ایک اللہ دے ولی کامل دے مزار دی حاضری ہوئی ہے۔ الحمدللہ پیر پرست لوگ ہاں، وقتاً فوقتاً اولیاء دی مزاراں تے حاضری ہوندی رہندی ہے، لیکن اے جڑے نا بڑی کئی مہینہ بعد سانو کسی ولی کامل دی مزار دا شرف حاصل ہویا ہے۔ اے مہربانی علامہ قاری غلام مرتضیٰ صاحب جی سانو لے کے گئے دریاؤں پار، اور انہوں دے وچ بالخصوص مہربانی علامہ قاری اسرار احمد قادری صاحب دی، جو کہ انہیں آکھیا جی کھانا بعد کھاساں ہے، پہلے آؤ تانوں ولی کامل دی مزار دی زیارت کروانے ہیں۔ بڑے شکر گزار ہیں جی علامہ صاحب نے سانو تے لے گئے نے، سانو تے زیارت کروائیے ولی کامل دے مزار دی۔ ماشاءاللہ بڑی خوشی ہوئی ہے جی۔ اس مزار دا بہت ہی اعلیٰ، بہت ہی پیارا انداز ہے ماشاءاللہ، بار ہزاراں دا تعداد نال ہجوم لگا ہویا رش ماشاءاللہ۔ اے ولی کامل دے نشانی دا سبب کہ ہزاراں آندے پے، ہزاراں جاندے پے نے جی۔ بہرحال اللہ رب العالمین ساڈی اج دی حاضری ولی کامل دی مزار دی قبول تے منظور فرماوے۔ ماشاءاللہ ہن دوسری دعا علامہ عمران آصف صاحب کردے پے نے اپنے واسطے یا ملک پاکستان واسطے، اللہ بہتر جانتا ہے۔ بہرحال اللہ انہاں دی دعا نو قبول فرماوے۔ کچھ دیر دربار عالیہ دے اتے حاضری، دعا خیر ہوئی اور گفتگو ہوئی، اور باہر انہاں دے منظر بھی ویندے رہے ہیں، یادگار اتھے تصویراں بھی بنیاں نے۔ ہن اتھے نماز ظہر علامہ قاری اسرار احمد صاحب دی جامع مسجد دے اندر جا کے ادا کیتی ہے۔ نماز ظہر ادا کرن تو بعد انہاں دی اس مسجد دے اندر جتھے آپ امامت خطابت کردے نے 18-19 سال تو، اتھے تھوڑی دیر بیٹھے نے، گفتگو کیتی ہے، اور پھر انہوں نے گھر جا کے کھانا کھادا۔ کھانا کھاون تو بعد پھر علامہ عمران آصف صاحب نے دعائے خصوصی انہوں نے خیر و برکت واسطے اللہ تعالیٰ انہوں نے علم عمل میں برکت عطا فرمائے، اور ملک پاکستان واسطے بھی دوبارہ دعا خیر کیتی گئی ہے۔ بہرحال میں بڑا شکر گزار ہاں علامہ قاری اسرار احمد صاحب دا، جو انہوں نے، اور علامہ قاری یاسر صاحب بھی اکاڑوی، یہ بھی کل تشریف لے آئے سن اتھے، یہ بھی ساڑھے اس محفل دے ساڑھا سہرا بنے نے، بہت اعلیٰ علمی شخصیت نے۔ اللہ تعالیٰ انہاں دے علم عمل دے برکت عطا فرماوے جی۔ دعا فرماؤ اللہ رب العالمین تمام عالم اسلام دی خیر فرماوے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پاکستان زندہ باد۔